السلام علیکم جی دوستو، بہت مشکور ہاں میں تہاڈا کہ تسی مینوں اس قابل سمجھیا کہ میں تہانوں کوئی کم دی گل یا کوئی ٹپ دے سکاں۔ اج منڈی بہاؤالدین آؤن دا مقصد اسے گل نال میرا پورا ہو گیا کہ میرے دوستاں نے، میرے ویراں نے، میرے بھراواں نے میرے تے انٹرسٹ کیتا۔ میں بندہ ناچیز کی ہاں میں، ایہہ میرے مالک دی کرم نوازی آ۔ شکر الحمدللہ کہ جیہڑا اوہدے سوہنے محبوب دا صدقہ میں گل بات کر لینا، بول لینا۔ ایہہ میرے مالک دا میرے تے بہت وڈا کرم آ۔ تے دوستو، تسی سارے دوستاں نے فرمائش کیتی کہ اسی لالے وقار کولوں کچھ کامیابی دیاں ٹپاں لینیاں، تے مینوں تہاڈے دفتر والیاں نے زور دتا کہ کوئی ٹپ دیو۔ کی ٹپ دینی آ، میں آپ ناکام ناکارہ بندہ۔ تے میں تے ایہہ کہواں گا دوستو کہ ٹپ جیہڑی ہوندی آ، میں ہن تسی گل کر دتی تے میں تہانوں ٹپ دین لگا واں کہ کوئی نا کسے استاد دا اک شاگرد سی۔ اوہ شاگرد نے نا اک دن اپنے استاد نوں اک سوال پچھیا اسے طرح، جس طرح کہ تسی مینوں پچھیا وا کہ کامیابی دی ٹپ چاہیدی اے۔ اچھا، استاد نے اوہنوں کہیا کہ پتر، اج تے کم واہوا وا تے کل نوں آویں تے تینوں ٹپ دے دیاں گے انشاءاللہ، اللہ رکھے خیر، تے کامیابی دی ٹپ تینوں کل مل جائے گی۔ جیہڑا بندہ جنونی ہوندا نا، کچھ لینا چاہندا، کچھ کرنا چاہندا وا، اوہ جیہڑی گل کردا وا، اوہدے تے پہرا وی دیندا وا اور اوہنوں بڑی، کہہ لو کہ، ذمہ داری نال کردا وا۔ اس بچے نے کل نوں تیار ہویا، آیا کم تے، استاد وی آ گیا، سلام دعا ہوئی، کم تے کھلون لگے تے استاد اوہناں نوں پتہ کی کہندا؟ استاد جی، تیرا ساڈا کل کوئی وعدہ سی تے وعدے دے مطابق تسی سانوں کہیا سی کہ کل نوں تہانوں کامیابی دی ٹپ دیواں گے تے اج تسی سانوں کامیابی دی کوئی ٹپ دیو تاکہ اسی وی کوئی کامیابی دے راہ ول ٹریے۔ استاد ہوراں نے نا جس ٹائم گل بات سنی، اوہنے کہیا، پتر، اج تے میں فلاں جگہ تے جانا سی، فلاں جگہ تے جانا، یا میرے گھر مینوں بیوی بچیاں دا کوئی کم آ، یا جیہڑی وی کوئی قصہ مختصر کہ دنیاداری دا کم اوہناں نے دسیا، تے استاد نے اوہ دن وی ولا لیا۔ اچھا، ہن اگلے دن دا جس ٹائم کہیا، بچہ بڑا بے تاب، اوہنے بڑی بے تابی دے نال دن کٹیا۔ اگلے دن اوہ فیر جس ٹائم دکان تے آیا، استاد ہوراں دا موڈ ماڈ ویکھیا۔ جدوں شاگرد آؤندا نا، پہلوں ویکھدا کہ استاد ہونی گھروں ہی تے نہیں اکے آئے۔ کئی واری بندہ گھروں ہی اکیا آؤندا، اس کر کے مزاج دیکھنا پیندا۔ اوہناں نے مزاج دیکھیا، دیکھیا کہ اچھا وا۔ کہندے، استاد جی، اگر برا نہ محسوس کرو تے مینوں اگر تسی ٹپ دے دیو تے میری پریشانی دور ہو جائے۔ استاد ہوراں نے کہیا، چل پتر، فیر نا تینوں اج ٹپ دے ہی دینی اے۔ استاد ہوراں نے اپنے شاگرد نوں نال لیا تے ٹرے پئے اگے اگے، کہندے، آ جا پتر چلیے۔ اوہ لاگے کوئی نا دریا وگدا سی۔ استاد ہونی اپنے شاگرد نوں نا دریا تے لے گئے۔ جس ٹائم دریا تے لے کے گئے، ہن استاد ہونی پانی دے وچ وڑدے جا رہے، شاگرد نے وی چونکہ مگر وڑنا سی، کیونکہ اوہنے استاد نوں تے فالو کرنا سی نا۔ اوہ وی مگر مگر، شاگرد وی تے استاد دونوں جا رہے نیں۔ اچھا، جس ٹائم تھوڑا جیہا اگے گیا تے پانی جیہڑا نا اوہ لک لک آ گیا۔ تے کہندا، استاد جی، ٹپ منگی آ، تسی کدھر ٹرے جا رہے ہو؟ کہندا، پتر، ٹپ ہی دینی، توں مگر ٹریا۔ اگے گئے، پانی ایتھے ایتھے آ گیا۔ قصہ مختصر، تھوڑے ہور اگے گئے، پانی ایتھے، تے ٹائم دی قلت ہے تھوڑی جیہی، اس واسطے میں مختصر کردا کہ جس ٹائم پانی گلے تک آیا نا تے بچہ کہن لگا، استاد جی، ٹپ لینی آ میں، موت نہیں لینی۔ تسی تے پانی ول جاندے پئے ہو، اگے جاواں گے میں ڈب جاواں گا، تسی مینوں ٹپ دوو، کیہڑے کم نوں پئے ہو؟ استاد نے کہندے، پتر، میں تیرا استاد ہاں، تینوں ٹپ ہی دینی ہے۔ جس ٹائم پانی ایتھے ایتھے آیا نا، بچے نے فیر اصرار کیتا، استاد نے کہندے، ہن تینوں میں ٹپ دین لگا۔ استاد ہوراں نے بچے دا سر پھڑیا، تھلے نپ دتا۔ اچھا، ہن اوہ بچے نوں جس ٹائم نپیا، ہن استاد زور والا سی، بچہ جیہڑا سی اوہ ذرا کو چھوٹا سی شاگرد، اوہنوں نپ دتا پورے زور نال۔ اوہنے زور زور ماریا، مارن توں بعد اوہ بڑا جیہا اوکھا جیہا ہو کے تے نکل آیا۔ کہندا، استاد جی، مینوں تسی ٹپ دینی سی، تسی ایہہ کیہڑے کم نوں پے گئے؟ اگر تسی برا محسوس کیتا تے نہ دیو۔ اوہنے کہیا، نہیں پتر، ٹپ دے۔ استاد ہوراں نے فیر پھڑیا، چل وئی تھلے، فیر نپ چھڈیا۔ اچھا، جس ٹائم فیر نپیا، پورے زور نال استاد ہوراں نے نپیا، بچے دے بڑا دل دے وچ آئی، اوہنے نا تھلے وچارا مرن والا ہو گیا۔ خیر نا زور زور لا کے بچہ باہر، جیہڑا شاگرد سی نا، باہر نکل آیا۔ نکل کے استاد نوں کہندا، "استاد جی، میں نہیں جے ٹپ لینی، تے تسیں میرے نال بڑی زیادتی کیتی اے، تسیں تے مینوں مار دین لگے سی، مینوں ٹپ نہیں چاہیدی، مینوں بس جان دیو۔" اوہنے کہیا، "پتر، ایہہ ای ٹپ اے، پتر، ایہہ ای ٹپ وا۔ ہن دس، جدوں میں تینوں تھلے نپیا سی، توں باہر کداں نکل آیا؟ میں تیرا استاد، تینوں طاقتور واں، توں ہلے چھوٹا واں، کداں باہر نکل آیا؟" اوہنے کہیا، "استاد جی، جدوں تسیں پہلے دبیا سی، میں بڑا زور لگایا، میں اپنے توں 5-4 کلو زور ودھ لگایا، باہر نکل آیا۔ دوسری دفعہ جدوں تسیں نپیا سیگا، اودوں تے تسیں اخیر ہی کر دتی، میں اپنے زور توں وی 100 گنا ودھ زور لایا تے فیر باہر نکلیا۔" استاد ہوراں نے کہیا، "پتر، ایہہ ای کامیابی او، جیہڑے وی کم نوں ٹرے گا، اینا کو زور نال ٹرنا ای، اینے کو جذبے نال ٹرنا ای، اینے کو یقین نال ٹرنا ای کہ اپنے آپ توں وی 100 گنا ودھ زور لگا دئیں، کامیابیاں تے کامرانیاں میرا اللہ پاک تینوں عطا فرما دے گا۔" تے دوستو، مقصد ایہہ ای آ، کامیابی تہاڈی ایہہ ای آ کہ جیہڑے کم نوں ٹر پوو، اوہنوں اپنے آپ نوں مار کے اس کم نوں کر لو، ایتھوں تک کہ کم بولے، کہوے کہ میں تیرا واں، بس جدھر نوں جانا ای دس۔ کامیابی ایہہ وا، ایہہ سب توں وڈی ٹپ جے تہاڈے واسطے کہ جیہڑے کم نوں ٹر پیندے ہو، اس کم نوں مکمل کرن واسطے تسیں 100 گنا وی زور لگاؤنا پوے، لاؤ۔ تے دوستو، ایہدے نال ہی تہاڈا اپنا لالا وقار ایہہ تہاڈے کولوں اجازت چاہندا وا تے تسیں مینوں اپنے، یعنی کہ ایہہ اپنے پیار محبتاں بھریاں ہوئیاں ایہہ جیہڑے گلاں باتاں تسیں میرے نال کیتیاں تے میں وی تہانوں کجھ دسیا، تے اگر کوئی میرا گل بری لگی تے میں تہاڈے کولوں معذرت چاہنا واں۔ تے میں ایہہ گل کہواں گا جاندیاں کہ میرے چینل نوں جیہڑے میرے دوست نویں آئے ویکھن والے، اوہ ضرور سبسکرائب کرن۔ تے دوسری گل ایہہ ہے کہ میری جتھے ویڈیو جائیدی ہے، ویڈیو بندی ہے، میرے چینل تے اپلوڈ ہوئے۔ ایہہ وی جیہڑی ویڈیو ایتھے آ، ایہہ وی ان شاء اللہ تعالیٰ بن رہی ہے، ایہہ وی میرے چینل تے اپلوڈ ہوئے گی۔ اور دوسری گل ایہہ آ کہ شہباز رانا صاحب میرے نال اکثر اسیں اکٹھے رہی دا وا۔ میرا چینل پنجاب دی ہوک یا لالا وقار دے نام توں، تے شہباز صاحب دا ویلے دی کھیڈ، بلکہ ساڈے دو تن چینل اکٹھے، اسیں اوہدے تے وی ورک کر رہے ہاں۔ تے ایسے طرح ہی میری تہاڈے اگے ریکویسٹ آ کہ تسیں میرے واسطے اگر میری ویڈیو چنگی لگے، کمنٹ کریا کرو اور اگے وی شیئر کر دیا کرو تے سانوں دسیا کرو کیسی لگی۔ میں تہاڈے کولوں اجازت چاہواں گا۔ تہاڈا اپنا لالا وقار، مینوں اپنیاں دعاواں بھریاں محبتاں دے نال، دعاواں نال مینوں اجازت دیو۔ السلام علیکم۔